کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور آپ دی نبوت نو صحیح معنی اچ منیا وہ دنیا دے سارے دروازے، دنیا دیاں ساریاں ذاتاں، دنیا دیاں ساریاں جماعتاں چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا، جس دروازے تے موٹی سرخی لکھی ہے صلی اللہ علیہ وسلم، من اتانی دخل الجنہ، جنہیں میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت بولیا جے کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی، جنت نبی دے دروازے تو لبنی، لیکن وہ دی ایک شرط ہے، من اتانی، جنہیں میری اطاعت کی تھی، داخل الجنہ، وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ قرآن نے کی گیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، لوگو جنہ میرے پیغمبر دی رسول دی اطاعت کی تھی انہاں میری اطاعت کی تھی، کیونکہ میری تے میرے نبی دی بات ایک ہی، قرآن اللہ دی کلام ہے، قرآن بھی وحی دے ذریعے نازل ہویا، حدیث بھی وحی دے ذریعے نازل ہوئی، قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ، قرآن لے کے آن والا جبریل ہے، حدیث نو لے کے آن والا جبریل ہے، قرآن لوگوں لا رہے بے، پیغمبر دی حدیث بھی لا رہے بے، قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ قرآن مننے تے حدیث مننے ہی نہ، ایسے بھی ہے نا جنہوں اہل القرآن کیا جاتا ہے، وہ اندر نہیں جی قرآن یہ بس حدیث تے ہے نہیں، حدیث تے 600 سال بعد لکھی گئی، یہ بات کہی جاتی۔ میں کہا بھئی قرآن جڑا ہے حدیث تو بغیر سمجھ نہیں ہوتا، قرآن نے کیا اقیم الصلاۃ، نماز قائم کرو، کیویں پڑھنی ہے وہ حدیث دسے، قرآن نے کیا زکات دیو، کنے مال تے کنی زکات پیندی ہے وہ حدیث دسے، قرآن نے کیا روزے رکھو، ہن روزہ رکھ کے کیڑیاں چیزاں نے جنہاں کو بچنا ہے، کیڑیاں چیزاں نے جڑے اسی روزے دی حالت چ کر سکنے ہیں، یہ ساری تفصیل کتوں ملے گی؟ حدیث چو۔ قرآن نے کیا نکاح کرو، نکاح کیویں کرنا ہے، کرن دا طریقہ کی ہے، وہ قرآن چو نہیں حدیث چو ملے گا۔ قرآن نے کیا حج کرو، احرام کیویں بننا ہے، عرفات کی کرنا ہے، مناج کی کرنا ہے، مناج کنے دن ٹھہرنا ہے، مزدلفہ کنیاں راتاں قیام کرنا ہے، اور احرام دی حالت چ کیڑیاں چیزاں نے جنہ تو بچنا ہے، یہ سارا کچھ کچھوں ملے گا؟ بولیے ذرا، حدیث دے وچوں ملے گا۔ جنازہ پڑھنا ہے کسے مسلمان بھائی دا کیویں پڑھنا ہے وہ حدیث چوں ملے گا، قرآن چوں نہیں۔ یعنی قرآن ایک نص ہے اور اس نص دی تشریح اللہ دے نبی دا فرمان ہے۔ ایک منکر حدیث جڑا سی انہوں میں کیا میں نماز پڑھ، وہ لگا نماز پڑھنا ہے، میں کہا نہیں جویں قرآن چاہیا اوویں نماز پڑھے تے حدیث چاہیا، اوویں نماز پڑھنا جویں قرآن چاہیا۔ وہ رکوع لگا کرنا، میں رکوع کرنا ہے، رکوع پڑھنا کیوں قرآن چو لب، سجدے چ کی پڑھنا ہے وہ قرآن چو لب، اتحیات تے بیٹھ لگا میں دعاواں قرآن چو لبنا، تو نماز دا ایک رکن بھی حدیث تو بغیر ادا نہیں کر سکتا، کیوں سلو کما رأیتمونی اصلی، بھئی حدیث دا نہ مننا کفر ہے۔ میں کیا تیرے امی تے ابے دا نکاح ہویا ہے؟ آندہ ہے ہاں جی ہویا ہے۔ میں کیا قرآن چو 10 نکاح، میں کیا قرآن چو کڈ نکاح، جے قرآن چو نکاح کو نہیں پھر تو جینین حرام دے، تیرے حرام دے ہون چ شک کوئی نہیں، کیونکہ تیری امی ابے دا نکاح قرآن چاہی نہیں، تو قرآن ماننا ہے حدیث دا منکر ہے، تے حدیث دا پھر منکر وہی ہو سکتا ہے جدے نطفے شک ہوئے، کیونکہ قرآن نو منن والے اور حدیث دا انکار کرنے والے یہ اج دے لوگ نہیں، یہ انہاں پرانیاں قوماں تو چلے آ رہے ہیں۔ اور آئیے قرآن والغور کیجئے، جنہ جنہ قوماں نے نبیاں دیاں احادیث دا انکار کیتا ہے، اللہ نے پوری پوری بستی چک کے اتوں الٹا دیتا۔
انہاں قوماں تے عذاب کیوں آیا ہے؟ حدیث دا انکار کرن دی وجہ. ذرا توجہ کیجئے، حدیث دا انکار اگر نبی دی بیوی کرے تے رب نے انہوں بھی جنت نہیں دے. توجہ ہے نا سارے دی؟ توجہ ہے؟ قرآن سنیے، فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین. میرے وال غور کیجئے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے. قرآن کہندا قیل ادخل النار، یہ دوویں جہنم چ جان گیا. بیوی نبی دی ہوئے، حدیث دی منکر ہوئے، انہوں کدی بھی جنت نہیں جے لبنی. آئیے اس تو اگلی آیت ہے، بیوی فرعون دی ہے تے نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لیا. بولو، فرعون آندہ نہیں آسیہ، اے ویکھ لے کتے محلات نے، کتے نوکر چاکر نے، کتے کائنات دے اندر چہل پہلے، اے بادشاہانہ نظام ہے، اے ویکھ لے محلات نے، کوٹھیاں نے، بنگلے نے. تے بی بی آسیہ کی آندی ہے، وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی. تے اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے. قرآن کی کہندہ بیا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. آسمان والتے آنے تے آندیاں نے اذ قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ، اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. آواز آؤندی ہے آسیہ نبی موسیٰ دے آنکھیں لگن والی ہے، نبی موسیٰ دی اتباع کرن والی ہے، نبی موسیٰ دی گل منن والی ہے. تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے نے. ہون پتہ ہی لگا کہ بیوی نبی دی ہوئے، حدیث دی منکر ہوئے، جنت لبنی. بیوی فرعون دی ہوئے، نبی دی حدیث نو سینے نہ لائے تے قیامت نو شاہانہ لباس پہنا کے فرشتے بی بی آسیہ نو جنت دا حلا پہنا کے انو جنت نو لے جا رہے نے. ایترو دو بیبیاں نے، انہاں نو سنگل وجے نے، نبی نو تے لوط دیاں بیبیاں نے، انہاں نو فرشتے لے کے جا رہے نے جہنم نو. نبیاں دیاں بیویاں جہنم چ، فرعون دی بیوی جنت چ. نمبر 2، پتر نبی دا ہوئے تے حدیث دا منکر جنت لبنی. بولیا جے بولیا جے. قرآن کہہ رہا ہے قُلْ نَحْمِلْ فِيهَا من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل. اے ویکھ لے میرے نبی نو جی، کشتی بنا لو، کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، پر مشرک نہ بٹھائیں. اللہ مشرک سے بڑا پلیت ہے. فرمایا کتا بٹھا لے، خنزیر بٹھا لے. اللہ خنزیر تے سب تو پلیت جانور ہے. فرمایا مشرک نالوں کاٹے.
کتا بڑا پلیت مشرک نالوں گھٹ اللہ گل کی ہے فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا لیکن مشرک جڑا زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے کتے تے خنزیر بٹھا لے مشرک نہ بٹھائی کول بیٹا کھڑا ہے آندے نے یا بنی ارکب معنا او میرے پترا آ جا میرے نال بہ جائے نبی دی حدیث ہے تے ہن اگوں قیاس لگا پیش کرن کی ہے قلنا حمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من فرمایا پترا آجا میرے نہ بہ جا آندا قال ساوی الی جبل یاسمنی من الماء ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا پہاڑ دی اونچائی مینوں عذاب دے کولوں بچا لوے گی لیکن اج نبی نو پتہ لگا ہے میرا پتر وچوں بے ایمان ہے پلیا بھی نبی دے گھر چ او پترا جا بہ جا میرے نال سوار ہو جا پتر آندا میں پہاڑ تے چڑھ جاواں گا تے اے جے قیاس حدیث کی ہے میرے نال بہ جا قیاس کی ہے میں پہاڑ تے چڑھ جاں گا تے اے ہن قیاسی لگا ڈبن پانی دا ریلا آیا پتر سامنے گرک پیا ہوندا ہے تے جدو پتر نو گرک ہوندیاں ویکھیا تے نبی دی عقیدت نے کھچ ماری عقیدت بولی ان ابنی من اہلی اللہ پتر تے میرا عرشاں تو آواز آؤندی ہے نبی نو تو عقیدت وینے اسی عقیدے وینے کی وینے اسی عقیدے وینے پتر تیرا تو آنا لیکن میں کہنا انہو لیس من اہلک اگر تیرا ہندا تے تیرے آکھے اگر تیرا ہندا تے تیری حدیث نو مندا اے تیری حدیث دا منکر ہے انہیں تیرا کہنا نہیں منیا سی تینو اینو تیرے اہل دے وچوں ہی کڈ چھڈے نبی دا پتر ہوئے نبی دی حدیث دا منکر ہوئے تے رب نے بخشنا بولیا جے نہ کدے پرچہ نہ ہو جائے رب نے بخشنا نہیں اور نبی دا باپ ہوئے تے باپ آندا فتبعنی ابا جی میری اتباع کر لو تے باپ کی آندا ہے پترا قال اراغب ان آلہتی یا ابراہیم لا ارجمنک وہجرنی ملیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا جا صحیح بخاری کتاب التفسیر کڈ لے حضرت ابراہیم آندے نے اللہ قیامت دا دن ہوئے گا میرا پیو جہنم چ جائے گا تے میں جنت لوکی کی کہن گے ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل تیری عقیدت برحق ہے پر میری عدالت چ مولا عقیدت دا نہیں عقیدیاں دا تے دوجی گل ہے تیرا پیو ہے پر تیری حدیث دا منکر ہے میں قیامت دے دینے دی گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیا گا نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے بخشیا جانا اگے آؤ حدیث دا منکر نبی دا چاچا ہوئے ابو طالب دنیا تو مردہ پیا تے نبی علیہ السلام کو اعلان کے آندے نے چاچا میرے کان چی کلمہ پڑھ لے میں قیامت نو تینو رب دے کولوں بخشا لواں گا پیچھے ابو جہل عتبہ شیبہ سارے کھڑے نے چودھری آندے نے مرن لگیاں ویکھی بابا کتے وڈیاں دا دین نہ چھڈی تے ابو طالب آندا ہے او میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم تیرا دفاع بھی بڑا کیتا ہے مینوں تیرے نال پیار بھی بڑا سی لیکن میں کلمہ پڑھ لے منو جہنم دی نار قبول ہے برادری دی آر قبول نہیں آمینہ دے لال چھڑ کے ٹر جاندے نے چاچا مر گیا حضرت علی آندے نے حدیث دے الفاظ کی نے حضرت علی آن کے آندے نے
محبوب جی اے نہیں کیا تھوڑا چاچا فوت ہو گیا ہے، میرے ابا جی فوت ہو گئے نے۔ علی آندے نے محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا۔ میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو آئے، اللہ چاچے نے میرا دفاع بڑا کیتا، انہوں پیار بڑا سی۔ فرمایا میرے محبوب جی میں قیامت دے دن انہوں جہنم دی آگ دی جُتی پہناواں گا، جدے نہ دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے۔ کیوں میں پہنانی ہے؟ تیری حدیث دا منکر ہے، انہیں تیرا کہنا نہیں منیا، تیرے پیچھے لگیا۔ بولیا جے ذرا نہیں۔ ویکھ لے ابو لہب حسن بھی بڑا ہے، جمال بھی بڑا ہے۔ لہب دا مانا ہوندا ہے سرخ گلاں والا، اے دے رخساراں چوں بندے نو اپنی شکل نظر آوندی سی، ایڈا سونا تے محبت کنی ہے۔ نبی دے دروازے دے سامنے انہیں اپنا دروازہ رکھیا ہے تے دروازے نو کھول کے رکھ دا ہے کہ میں محمد نو کر وڑ دیاں وی ویکھاں تے نکل دیاں وی ویکھاں۔ تے جدوں میرے محبوب نے کیا ہے قولوا لا الہ الا اللہ دی للکار پائی، آندا تبا لک یا محمد معاذ اللہ لیاذ باللہ، او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو سانو اس واسطے بلایا ہے، ذات نہ بڑا پیار کردا ہے، بات دیواری آئی ہے، حدیث دیواری آئی ہے تے بکواس کردا ہے، اتو آواز ہوندی ہے میرے محبوبہ ہونے دا جواب میں دینا ہے، جواب تسا نہیں دینا۔ جواب آیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ او تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تیرا مال، تیری اولاد، تیری بیوی، تیرا سارا کچھ جہنم جائے گا۔ اب ویکھ لے اے سونا بھی بڑا ہے، حسب تے نسب دا اچا ہے، حسن و جمال دا بڑا پیکر ہے، لیکن لوگو انہیں قیامت نو جہنم جانا ہے کہ او نبی دی حدیث دا منکر ہے۔ اے سونا بڑا ہے، حسن بڑا ہے، حسب نسب اچا بڑا ہے، تے دجھے پاسے ویکھ لے موٹا جیا نک کالا جیا رنگ موٹے موٹے ہونڈ نے حبشے چو چل کے آیا ہے تے میرے پیغمبر دی حدیث نو سینے نہ لا لیا امیہ دیاں ماراں بھی کھاندا ہے لیکن پیغمبر دی حدیث نو چھڑدا نہیں۔ ایک دن میرے صدیق نے ویکھے ہے امیہ ڈانگا نہ مارن دے ہے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے، بڑے نرم دل انسان سن۔ آمینہ دے لال نو آن کے آندے نے سونیا اج بلال نو ماراں پہ رہیاں سن تے آہد اچھی اچھی پکار دا سی۔ آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ دے تیرا محبوب کہندا ہے احد ہولی کہہ لیا کر۔ ابو بکر آن کے آندے نے بلال تیرے محبوب نے فرمایا کہ احد ہولی کہہ لیا کر تے بلال کی آندے نے ابو بکر میرے جا کے محبوب نو پیغام دئی پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ ویکھ لے بلال نے سینے نہ لایا حدیث نو تے چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے۔